بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ والسابقون السابقون اولئک المقربون۔ وقال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید رضی اللہ عنہم ورضوا عنہ۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واس، جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتائے، گنج بخشے، رنج بخشے، لج پالے، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید۔ جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے۔ اگے جگہ نہیں ہے، چلو چلو ہن تسی اگے گزر آئے ہو، ہن باہروں نہ کوئی بھی آؤندے ہو۔ اج 23 رجب ہے، 22 رجب نو کونڈے کڈے جاندے، چونکہ 22 رجب نو اسلام دا ایک ہیرو صحابی ابن صحابی کاتب وحی
امین وحی اور مومنین دے ماموں سیدنا و محبوبنا ابو عبد الرحمن معاویہ بن ابو سفیان بن حرب بن کرشی اموی رضی اللہ تعالی عنہما اسلام دا بہت بڑا فاتح وے. انہاں دی وفات 22 رجب نو ہوئی ہے. اصل دے اندر انہاں دی وفات دی خوشی دے اندر انہاں کونڈیاں نو کڈیا جاتا ہے. کھیرا اور حلوے انہاں دے جان دی خوشی دے اندر تقسیم کیتے جاندے. 22 رجب دے کونڈیاں دا تعلق حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دے نال. جڑی صحیح اور کلیئر کٹ بات اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ فتح مکہ تو بعد اسلام دا اظہار کیتا ہے اور فتح مکہ تو پہلے اندر ہی اندر مسلمان ہو چکے سن. اس بات دی بین دلیل ہے کہ اسلام دیاں جنیاں جنگاں ہوئیاں نے، غزوہ بدر ہوئی ہے، غزوہ احد ہوئی ہے، حنین ہوئی ہے، تبوک ہوئی ہے، پیغمبر دی زندگی چ جنیاں جنگاں ہوئیاں نے انہاں دے باپ ابو سفیان نبی دے مقابلے چ لڑن واسطے میدان جنگ چ آئے نے، لیکن ایک جنگ دے اندر بھی امیر معاویہ اپنے باپ نہ شامل نہیں ہوئے. یہ بین دلیل ہے. اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ او شخصیت ہے کہ جدے واسطے نبی نے بذات خود دعاواں کیتیاں. نبی دیاں دعاواں دے ثمر نو پان والا اسلام دا عظیم انسان، عظیم جرنیل حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، اور یہ وہ شخصیت ہے جن نے ادھی دنیا تے حکومت کی تھی. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی اور امیر معاویہ دی عظمت، شان، مقام، رفعت بہت بڑی ہے. میں انشاءاللہ تعالی احادیث بھی تسا احباب دے سامنے رکھاں گا. اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وہ شخصیت ہے جنہ دی 13-14 رشتہ داری سی امیہ دے خاندان دے نال. امیہ دا خاندان کیڑا ہے؟ وہ حضرت عثمان دا خاندان ہے. حضرت علی دا خاندان عباسی خاندان کہلواندا سی. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دیاں 2 شادیاں سن. پہلی شادی، پہلی بیوی دے وچوں یزید پیدا ہویا ہے اور دوجی بیوی دے وچوں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے 2 بیٹے تے 3 بیٹیاں پیدا ہوئیاں. پہلے بیٹے دا نام جڑا پہلی بیوی جو ہے او دا نام یزید سی، یزید بن معاویہ، جڑا امیر معاویہ تو بعد شام دا حکمران بنیا ہے. اور دوسری بیوی دے وچوں 5 بچے سن. ایک بیٹے دا نام عبد الرحمن سی، ایک دا نام عبداللہ سی، اور 3 بیٹیاں سن. ایک بیٹی دا نام صفیہ ہے اور ایک دا نام عرب ہے، ایک دا نام رملہ ہے. یہ صفیہ حضرت امیر معاویہ دی بیٹی ابو سفیان دی پوتی. اور دوسری بات کہ ابو سفیان دی بیٹی سی جدا نام سی ام حبیبہ، او دا نام رملہ سی. انہاں اپنی بیٹی دا نام اپنی بہن دے نام تے رملہ رکھیا کیونکہ انہاں 2 بہن بھراواں دی محبت آپس دے اندر بہت زیادہ سی. حضرت امیر معاویہ دی
تے حضرت اما جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دی چونکہ پیغمبر دے سالے بھی ہوئے جنہاں نو برادر اللہ کیا جاندہ ہے اور ابو سفیان دے بیٹے ہوئے. ابو سفیان فتح مکہ تو بعد مسلمان ہویا. انہاں دے دل دے اندر اسلام دی محبت آ چکی سی, اظہار نہیں سن کر دے. جدوں مکہ فتح ہویا تے ابو سفیان دے نال یہی حضرت امیر معاویہ گئے تے نبی پاک نے جدوں باپ بیٹے نو ویکھیا تے آقا ویکھ کے مسکرا پے, ہنس پے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے کلمے دا اظہار فتح مکہ تو بعد کیتا ہے, اور انہاں نے بہن بھائیاں دا پیار بڑا سی. شام دے علاقے چو آئے, سفر دے تھکے سن تے سیدھے آئی اپنی بہن ام حبیبہ دے گھر گئے. بہن نے ویکھیا میرا ویر تھکیا ہے, سرسوں دا تیل لے کے نا تے بہن حضرت امیر معاویہ دے سر چ لگا رہی. نبی پاک گھر نہیں سن. آقا علیہ السلام آئے, فرمایا ام حبیبہ کی کر رہی ہے؟ فرمایا اللہ رسول میرا بھائی تھکیا آیا سی تے میں انہوں سرسوں دا تیل لگا رہی ہوں. فرمایا دے نال تینوں پیار بڑا ہے؟ فرمایا ہاں اللہ دے رسول مینوں دے نال بڑا پیار ہے. فرمایا ام حبیبہ اے دے نال تو ہی پیار نہیں کردی, اللہ تے دا رسول بھی امیر معاویہ نال پیار کردا. صرف تو ہی پیار نہیں کردی, اللہ تے دا رسول بھی امیر معاویہ نال پیار کردا ہے رضی اللہ تعالی عنہ. اور نبی علیہ الصلوۃ والسلام نے امیر معاویہ دے نال محبت کیتی ہے تے امیر معاویہ نے پیغمبر علیہ السلام نہ پیار کیتا ہے. سنیے ذرا غور کیجئے, میں عباسی حکمران دا ایک ابو جعفر بن القادر ہاشمی ہے, یہ 391 ہجری چ پیدا ہویا ہے, 467 ہجری دے اندر انہیں وفات پائی ہے, اور 430 ہجری دے لگ بھگ انہیں الاعتقاد القادری دے نام تے کتاب اجماعی عقیدہ ظاہر کیتا ہے تے لہدا کی ہے وَلَا يَقُولُ فِي مُعَاوِيَةَ إِلَّا خَيْرًا وَلَا يَدْخُلُ فِي شَيْءٍ شَجَرَ بَيْنَهُمْ وَيَتَرَحَّمُ عَلَى جَمَاعَتِهِمْ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق لکھدا ہے صرف جنہیں بھی کرنی ہے او اچھی گل کرے, امیر معاویہ دے متعلق بدگمانی نہ رکھے, امیر معاویہ دے متعلق اپنے دل چ بغض نہ رکھے, امیر معاویہ دے متعلق اپنے دل دے اندر نفاق نہ رکھے. جنہیں بھی کرنی ہے وہ صحیح گل کرے. اگر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا آپس دے اندر اختلاف سی, او اختلاف دی مین وجہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت سی. اس واسطے کوئی کسے دا کوئی حق نہیں کہ او علی نہ بغض رکھے, کسے دا کوئی حق نہیں وہ امیر معاویہ نہ بغض رکھے. یہ دعا دا آپس دا اختلاف سی, یہ دوویں ہی جنتی نے, انہاں دے جنتی ہون چ شک ہی کوئی نہیں, کیونکہ پیغمبر دا ہر صحابی جنتی ہے. سنیے ایک تبا تابی گزرے نے, انہاں دا نام ہے ابو اسامہ حماد بن اسامہ رحمت اللہ علیہ. 201 ہجری دے اندر یہ پیدا ہوئے نے. پوچھا گیا ہے حضرت امیر معاویہ دی زیادہ فضیلت ہے یا کہ عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ دی زیادہ عظمت ہے؟ اگوں جواب دیندے نے ابو اسامہ حماد بن اسامہ آندے نے اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یقاس بہم احد. نبی دے صحابہ نو
کسے دے نال معاوضہ نہیں کرنا چاہیے، موازنہ نہیں کرنا چاہیے، کیونکہ او صحابی ہے، عمر بن عبدالعزیز تابعی ہے، اس واسطے صحابی دی عظمت سب تو زیادہ ہے۔ صحابی دا دیکھنا، میرے پیغمبر دے چہرے نو ایمان دی حالت دے اندر دیکھنا، پتا جے نا آقا نے فرمایا ایک بندرے نو عمر نو مل جائے، او دی عمر نو دی عبادت ایک پلڑے دے اندر ہوئے، تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر، فرمایا او دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی۔ اس واسطے صحابی دے نال موازنہ کرنا ایک عام تابعی یا تبع تابعی دا، عام آدمی دا، حکمران دا، اے انصاف دی گل نہیں۔ اگے آؤ، حضرت ام المومنین حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ما زال بی ما رأیت من امر الناس فی الفتنۃ حتی انی لا اتمنى ان یزید اللہ عز وجل معاویۃ اللہ اکبر من امور فی امور ہی۔ حضرت اماں جی عائشہ فرماندیاں نے فتنے دے دور دے اندر لوکاں دے حالات دے اوتے جیڑی نبض تے ہاتھ امیر معاویہ نے رکھے ہے، فتنے دے دور دے اندر میں ایشا دعا کرنی ہاں اللہ میری عمر بھی امیر معاویہ نو لا دے۔ یہ کون دعا کر رہی ہے؟ بولو۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دعا کر دیا نے اللہ میری عمر بھی امیر معاویہ نو لگ جائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے حضرت امیر معاویہ کاتب وحی نے جگہ دے پیر کو پوچھا جاندہ ہے، صحیح مسلم دی روایت ہے، حدیث نمبر 2501 کے، ذرا توجہ فرمانا، جلد نمبر 2 ہے، صفحہ نمبر 304 ہے۔ امیر معاویہ دے متعلق پوچھا گیا ہے وَمُعَاوِيَةُ تَجْعَلُهُ قَاتِبًا بَيْنَ يَدَيْكَ، سونیا محبوبہ اللہ اکبر، کیا تسی امیر معاویہ نو اپنا کاتب وحی مقرر کرنا چاہتے ہو؟ آقا فرماندے نے نام کیوں نہیں۔ امیر معاویہ نے 25 سال دی عمر چ اسلام قبول کیتا ہے، تے میرے پیغمبر دے واحد کاتب وحی نے جڑے قرآن بھی لکھ دے سن، محمد دا فرمان بھی لکھ دے سن۔ جبریل آئے سونے دا قلم لے کے آسمان تو نازل ہوئے، فرمایا محبوب جی اللہ نے منو بھیجیا ہے، اے سونے دا قلم جیڑا نا امیر معاویہ نو رب نے تحفہ بھیجیا ہے۔ فرمایا جبریل کا دے واسطے؟ فرمایا ایت الکرسی نازل ہو رہی ہے، امیر معاویہ نو کہو قلم آسمان دے رب دا لے تے ایت الکرسی لکھے۔ ایت الکرسی نو روئے زمین تے سب تو پہلے اللہ دے قلم دے عطا کردہ دے مطابق رب نے قلم تحفہ بھیجیا ہے۔ اس قلم دے نال زمین دے اتے سب تو پہلے آیت الکرسی لکھی حضرت امیر معاویہ نے لکھی رضی اللہ تعالی عنہ۔ او امیر معاویہ نبی علیہ السلام دے کاتب وحی، قرآن بھی لکھ دینے، اور نبی علیہ السلام دے صحابہ اور بھی کاتبہ نے وحی سن، لیکن سب تو زیادہ نمبر، پہلا نمبر حضرت امیر معاویہ دا سی رضی اللہ تعالی۔ نبی علیہ السلام نو ادنا پیار بڑا ہوندا سی، اللہ اکبر اللہ اللہ۔ اور یہ واحد ہستی ہے ساڈے تبع تابی گزرے نے، شیخ الاسلام معافہ بن عمران 185 ہجری 186 ہجری دے لگ بھگ فرماندے نے، آندے نے معاویہ تو صاحبہ و سحرہ و کاتبہ
وَأَمِينُهُ عَلَى وَحْيِ اللَّهِ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے صحابی وی نے، آقا دے سالے وی نے، نبی دے کاتب وحی وی نے، اس طرح اللہ دے امین وی نے، یعنی وحی دے معاملے چ امیر معاویہ بڑا امین ہے. حضرت امیر معاویہ رضی اللہ حافظ ابن اساکر دے نے وَأَصَحُّ فِي فضل معاویہ حدیث ابی جمرہ عن ابن عباس انہ کان کاتب النبی منذ اسلم. ہاندے نے صحیح بات تے اے ہے. ابو جمرہ سیدنا عبداللہ بن عباس تو بیان کر دینے آندے نے جدوں تو اسلام امیر معاویہ نے قبول کیتا ہے اودوں تو لگ کے آخر تک پیغمبر دے کاتب وہی امیر معاویہ رہے رضی اللہ تعالی عنہ. اگے آئیے ابو منصور معمر بن احمد اصبہانی 428 ہجری اہل حدیث دا اجتماعی عقیدہ بیان کر دے آندے نے وَأَنَّ مُعَاوِيَةَ بْنَ أَبِي سُفْيَانٍ كَاتِبِ وَحْيِ اللَّهِ وَأَمِينُهُ وَرَدِيفُ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وسلم وخال المسلمین. حضرت امیر معاویہ وحی الہی دے کاتب تے امین نے اور آقا علیہ السلام دے ردیف بھی نے. اللہ نے انہاں نو اے بھی شرف دیتا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نال سواری دے اتے آقا اگے بیٹھے نے، امیر معاویہ نبی دے پیچھے بیٹھے نے. یہ بھی شرف امیر معاویہ نو ملی رضی اللہ تعالیٰ عنہ. علامہ ابن قدامہ مقدسی نے جڑے 620 ہجری تھے لگ پگ امام نے مسلمانہ دا عقیدہ بیان کر دینے آندے نے وَمُعَاوِيَةُ خَالُ الْمُسْلِمِينَ پیچھے بھی خال المومنین کیا ہے. فرمایا امیر معاویہ حضرت مومنہ دے ماموں بھی لگ دینے ایتھے بھی کیا ہے. علامہ ابن قدامہ مقدسی رحمت اللہ علیہ کہیں دینے وَمُعَاوِيَةُ خال المؤمنین معاویہ مومنہ دے ماموں نے وکاتب وحی اللہ فرمایا اللہ دی وحی دے کاتب بھی نے واحد خلفاء المسلمین تے مسلمانہ دے خلیفہ بھی نے. اسلام دے اندر جڑا پہلا بیڑا بحری جنگ جڑی ہوئی ہے او دے متعلق نبی علیہ السلام نے ایک پشین گوئی کیتی سی. یہ صحیح بخاری دی حدیث ہے سن لو. آقا فرماندے نے اول جیش من امتی یغزون البحر قد اوجبوا ای فعلوا فعلا وجبت لهم بیل جنہ. فرمایا جیڑا بندہ پہلی بحری جنگ کرے گا میں محمد او دے بارے چ کہنا اوجبو اللہ او دے تے جنت نو واجب کر دیں گے. سبحان اللہ سبحان اللہ. حضرت سیدنا انس بیان کر دینے میری امت چ پہلا گروہ جڑا سمندری جہاد کرے گا سمندری جہاد انہاں دے اوتے مغفرت اللہ دی بخشش تے جنت واجب ہو جائے گی. صحیح بخاری دی حدیث ہے. حافظ ابن حجر نے فتح الباری کے اندر بخاری دی شرح کے اندر لکھیا ہے وجبت لہم فیہ الجنہ. پہلا جہادی بیڑا جڑا تیار ہویا لشکر او دی سپاہ سلاری حضرت امیر معاویہ نے کیتی ہے. نبی دی پشین گوئی دے مطابق امیر معاویہ دے جنتی ہون چ شک ہی کوئی نہیں. انس بیان کر دینے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم حضرت ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہ دے گھر آقا آرام فرما رہے نے ستے نے.
تے جگاں دے پیر جدوں اٹھے نا لما آقا علیہ السلام مسکرا رہے نے، وال آپ دے بکھرے سر دے تے مسکرا رہے نے تے اما جی ام حرام کہندیاں نے لما تضحک یا رسول اللہ، اے اللہ دے رسول تسی کیوں مسکرا رہے ہو؟ فرمایا الناس من امتی یرکبون البحر الاخضر فی سبیل اللہ مثلهم مثل الملوک علی الاسرۃ۔ میں ویکھیا ام حرام خواب دے اندر ستا سا، میں وینا کیا ٹیک لائی ہے اللہ اکبر کبیرہ، ایک کیسرا کر کے بحری لشکر جا رہا ہے، اللہ اکبر بحری بیڑا یعنی جے میرا بحری لشکر تیار ہویا ہے تے اس طرح کر کے وہ اپنے تختاں دے اوتے براجمان نے، اپنے تختاں دے اوتے بیٹھے نے، سفر کر رہے نے، اس طرح لگدے نے جویں بادشاہ نے۔ ام حرام کہندیاں نے دعا کر دیو اللہ دے رسول مینوں بھی اس لشکر دے اندر اللہ شامل کر لوے۔ ام حرام جدوں اے بحری بیڑا تیار ہوندا ہے ام حرام بھی وچ سوار ہو جاندیاں نے۔ جدوں فتح ہوندی ہے واپسی دے اوتے ام حرام فوت ہو گئیاں، اللہ نے ام حرام نو شہادت دا مقام دے دیتا ہے، لیکن دعا میرے رسول دی سی۔ اس لشکر دی سپاہ سلاری، اس لشکر دی سپاہ سلاری حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے کیتی ہے۔ اگے آئیے نا جگاں دے پیر عبد حبیب علیہ السلام دعا کر رہے نے اللہم اجعلہ ہادیا مہدیا واہدہ واہد بہ ولا تعذبہ، اللہ معاویہ نو ہدایت یافتہ بنا دے، اللہ اینو ہدایت دے دے، اللہ اے دے ذریعے لوکاں نو بھی ہدایت دے دے، اللہ اے دے ذریعے لوکاں نو بھی ہدایت پہنچا دے، اللہ امیر معاویہ نو عذاب دے کولوں بچا لے۔ یہ ہن دعا کنے پائی ہے رسول اللہ دی؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے۔ ہن حضرت عبداللہ بن عباس بیان کردے نے کنت الاب مع صبیان، میں بچیاں دے نال کھیڑنا پیا، فجاء رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول تشریف لے آئے، منو بلایا، فرمایا جا عبداللہ امیر معاویہ نو بلا کے لیا۔ حضرت عبداللہ بن عباس فرماتے نے میں گیا تو امیر معاویہ روٹی کھا رہے سن، میں کیا اللہ رسول امیر معاویہ کھانا کھا رہے ہیں۔ آقا تھوڑی دیر بعد پھر آندے نے عبداللہ جا جا کے امیر معاویہ نو بلا کے لے آ۔ آندے نے پھر گیا، امیر معاویہ رضی اللہ تعالیٰ نو کھانا کھا رہے تھے، میں آن کے کیا اللہ رسول ہو تو اجے بھی کھانا کھان ڈے تو نبی علیہ السلام فرماندے نے لا اشبع اللہ بطنہ، او امیر معاویہ اللہ تیرے پیٹ نو نہ بھرے۔ اللہ یہ ہن بد دعا نہیں، کیوں؟ نبی علیہ السلام نے اللہ آگے ایک گزارش کی سی، اللہ میں اپنی امت دے لوگاں واسطے بد دعا کراں تے میری بد دعا نو بھی دعا بنا دئی۔ سبحان اللہ، میں بھی بشر ہاں، انسان ہاں، کتے غصے چاہ کے کوئی لفظ ایسے زبان چو نکل ہی جاتے نے تے اللہ میری بد دعا نو بھی دعا بنا دئی۔ سبحان اللہ سبحان اللہ۔ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق نبی دی ایک حدیث سن لو، ایمان تازہ ہو جائے۔ آقا فرماندے نے جدو قیامت دے دن امیر معاویہ اپنی قبر چو باہر آن گے نا، انہاں دے اوتے ایک نور دی چادر ہوئے گی۔ سبحان اللہ سبحان۔ ہن جیڑیاں پشین گوئیاں میرے آقا نے دتیاں نے، انہاں پشین گوئیاں نو چھڈ کے تے امیر معاویہ نو گالیاں دتیاں جا رہی ہیں۔ اللہ معاف کرے، نبی دے صحابہ نو گالی دینا ایک کتنا بڑا گناہ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا سی اذا رأیتم الذین یسبون اصحابی
فَقُولُوا لَعْنَةُ اللَّهِ عَلَىٰ شَرِّكُمْ کسی نو ویکھو نبی دے صحابی نو گالی دے رہا انہوں کہو تیرے تے اللہ دی لعنت ہوئے. تو پیغمبر دے صحابی نو گالی دے رہے ہیں. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق آؤ میں اور سناواں. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھتے ہیں اے جڑی اللہ دے رسول نے کہا سی. بعض لوگاں نے اس حدیث نو غلط سمجھیا ہے کہ آقا نے بددعا دیتی ہے امیر معاویہ نو کہ اللہ تیرا پیٹ نہ پڑے، لیکن بددعا نہیں. امام ابن کثیر رحمت اللہ علیہ اور شارح صحیح مسلم علامہ نووی رحمت اللہ علیہ یہ بات بیان کرتے ہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام دی یہ بددعا نہیں، یہ امیر معاویہ دی عظمت پیغمبر دے محبت برے الفاظ نے امیر معاویہ دے متعلق. اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے متعلق سنیے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے متعلق بیان کر دینے. ایسے حضرت ابو ملیکہ تابعی نے آندھنے کیل علی ابن عباس نو میں پوچھیا کہ امیر معاویہ دے کوئی علم دی فقہ دی گل تے بیان کرو نا، انہاں دیاں خوبیاں بیان کرو. آندے نے حلک فی امیر المؤمنین معاویہ فانہما اوترا الا بواحدۃ قال اصحاب انہ فقیہ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ پوری زندگی ایک وتر پڑھتے رہے نے. ایک وتر امیر معاویہ تے اہل حدیث کنے پڑھتے ہیں وہ بولو تے صحیح. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی ایک وتر پڑھتے رہے ہیں. آندے نے امیر معاویہ بھی عشاء تو بعد ایک ہی وتر پڑھتے سن. اسی بھی ایک وتر تاں پڑھنے ہاں کہ امیر معاویہ تابعی کہہ رہا ہے. ابن ابی ملیکہ کہہ رہے ہیں اسی ایک وتر تاں پڑھنے ہاں کہ نبی دے صحابی امیر معاویہ ایک وتر پڑھتے سن. نبی دے صحابی دی اتباع کردیا ہویا امیر معاویہ دی اتباع کردیا ہویا اسی بھی ایکو وتر ہی پڑھنے ہاں، کیونکہ امیر معاویہ بھی بہت بڑے عالم دین سن، پیغمبر دیاں حدیثاں لکھن والے سن، رب دا قرآن لکھن والے سن. ہن ذرا غور کیجئے حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ معاویہ دے متعلق کہندے نے ما رأیت، عبداللہ بن عمر بھی کہندے نے ما رأیت احدا بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسود من معاویہ. اللہ دے رسول تو بعد معاویہ تو بڑھ کے یعنی صحابہ خلفاء تو بعد معاویہ تو ود کے شان و شوکت والا کوئی آدمی عبداللہ بن عمر کہندے نے میں ویکھیا ہی نہیں. نبی دے صحابی ابو درداء کی آندے نے ما رأیت احدا بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشبع صلاة برسول اللہ صلی اللہ علیہ وسلم من امیرکم ھذا یعنی معاویہ. اللہ دے رسول دی وفات تو بعد پیغمبر دی طرح پیغمبر تے مشابہ نماز پڑھن والا میں امیر معاویہ تو ود کائنات چ ویکھیا ہی نہیں. سب تو زیادہ اللہ دے رسول دی نماز دے مشابہ اگر نماز سی تے وہ امیر معاویہ دی سی. اور اگے ربیع بن نافع ابو توبہ حلبی 150 ہجری تبا تابی نے آندے نے معاویہ تو سترن لأصحاب النبی صلی اللہ علیہ وسلم فَإِذَا كَشَفَ الرَّجُلُ سِتْرًا
فرمایا الاما وراءہ امیر معاویہ جڑے نے وہ صحابہ تے اللہ دے رسول دے درمیان ایک پردہ نے، ایک پردہ صحابہ تے رسول اللہ دے درمیان، اصحاب رسول واسطے پردہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ تے جدوں پردے نو اگوں پیچھے کر دتا جائے، پردے دے پیچھے جڑیاں چیزاں ہوندیاں نے وہ بندے تے حملہ آور ہو جاندیاں نے۔ اس واسطے جب تک امیر معاویہ اسلام کے اندر موجود ہے، نبی دے صحابہ واسطے امیر معاویہ ایک پردہ ہے۔ جدو پردہ ہٹ جائے گا پھر پیغمبر دی شان و شوکت تے، صحابہ دی عظمت تے، صحابہ دی فضیلت تے اتے حملے ہون گے۔ اور حضرت امیر معاویہ نو نبی علیہ السلام نہ کنا پیار۔ کلات ایک شہر ہے سندھ دے اندر، پتہ لگا کہ مدینے دے اندر ایک نبی آیا، او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ کلات دے وچوں نا کچھ قافلہ گیا، انہاں زنجبیل دا ایک پھالے جنوں ادرک کیا جاندہ ہے، اتھوں دا جڑا حکمران سی، بادشاہ سی اس ایریے دا، انہیں بندیاں نو تیار کیتا، نال انہیں ایک کجے چ نا یعنی مٹی دا کجا سی، او دے اندر او زنجبیل دا پھل پا کے تے انہوں تو بن دیتا، پانی وچ پا کے وچ او ادرک پا دیتا، ادرک تے نال انہیں ساگوان ایک لکڑ سی او دیتی، بڑی قیمتی لکڑ سی، اے تحفے دے اندر بھیجی۔ اے قافلہ چلدا چلدا جدو مدینے چ پہنچیا نا تے جا کے اللہ دے رسول دے سامنے لوگ پیش ہوئے، انہوں نے کہا جی اے ساڈے علاقے دی سوغات ہے، پھل جنوں ادرک کیا جاتا ہے۔ نبی علیہ السلام نے او پھل خود بھی کھادا تے صحابہ نو بھی کھوایا، تے نال جی اے ساگوان لکڑے اے اسی تحفے چ لے گئے، ساڈے علاقے دی بڑی قیمتی لکڑ ہے۔ آپ نے حضرت ابو ایوب انصاری نو کیا بھئی ذرا اے لکڑ دی میری چارپائی تیار کر دے۔ چارپائی بنائی گئی، اس چارپائی تے پوری زندگی اللہ دے رسول ستے، پھر ایسے ہی چارپائی تے ابو بکر صدیق ستے، ایسے ہی چارپائی تے حضرت عمر فاروق ستے، ایسے ہی چارپائی تے حضرت عثمان ستے، اور ایک چارپائی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے 500 درہم دی خریدی۔ جدو نبی علیہ السلام دے گھر دا مال جڑا سامان سی فروخت ہویا تے حضرت امیر معاویہ چارپائی خرید کے شام چلا گئے، پوری زندگی اس چارپائی تے امیر معاویہ سوندے سبحان۔ اور اگلی گل سن لو، حضرت اماں جی ام حبیبہ نو چونکہ پیار بڑا سی، پیغمبر دے نا ناخن کٹے سن، تو ناخن ام حبیبہ نے سام کے رکھے سن۔ حضرت امیر معاویہ نے چارپائی بھی کھڑی تے رسول اللہ دے وہ ناخن بھی لے گئے، تے جدو فوت ہون لگے نا تے فرمان لگے جس چارپائی تے محمد دا جنازہ اٹھایا گیا ہے اسے چارپائی تے میرا جنازہ اٹھانا ہے۔ تے اے نبی دے ناخن نے اکھاں کھول کے نا میری آنکھاں دے اندر پیغمبر دے ناخن مبارک رکھ دیا جی۔ فرمایا کیوں؟ فرمایا جدو اللہ میرے کو پوچھے گا امیر معاویہ کی لے کے آیا ہے تو میں کہاں گا اللہ جی میں نبی علیہ السلام تے ناخن اپنی اکھاں چ رکھ کے لے کے آیا۔ سبحان اللہ۔ امیر معاویہ نو پیغمبر دیاں چیزاں نہ اتنا پیار ہے تے نبی نہ کنا پیار ہوئے گا یار، بول دے رہے۔ یمن دا ایک شہزادہ آیا نبی علیہ السلام آیا نہیں، اندلس دے وچوں ایک شہزادہ چلیا جنہوں اج کل سپین کیا جاندہ ہے، چلدا چلدا نبی علیہ السلام نے ملاقات کرنے واسطے آیا، ان کو تحفے تحائف آندے، مدینے تو باہر ہی انہیں رکھ کے آ گیا، سامان اپنا جڑا ہے نا تے سواری مدینے تو باہر اگے پیدل آیا، تقریباً کو 2 میل 1.5 میل پیدل چل کے آیا مسجد نبوی چ۔ جدو آیا نبی علیہ السلام نے ملاقات کی تھی، پوچھا اسلام دے متعلق، لیکن انہیں اسلام قبول نہیں کیتا، تے آندا جی میں تھوڑے واسطے نا تحفے تحائف لے کے آیا، تے تسی اس طرح کرو کسے بندے نو میرے نال بھیجو، تو میں تحفے تحائف باہر میں سامان رکھیا ہے، باہروں جا کے میں انہوں دے دینا تو لے کے آ۔ نبی علیہ السلام نے نا نظر پھیری، بلال نظر نہ آئے،
پھر نظر پھیری اور سے امیر معاویہ بیٹھا. امیر معاویہ نو آواز دیتی. حضرت امیر معاویہ دوڑ دیا ہے, جتی بھی نہ پائی. فرمایا امیر معاویہ شہزادے نہ جا, یہ اندلس دا شہزادہ ہے, یہ ملنے واسطے آئے نے, کوئی تحفے طائفہ دینے دے نال جا. وہ شہزادہ اپنے گھوڑے تے بہ گیا تے امیر معاویہ نال پیدل ٹر پے. تے گرمی بڑی شدت دی, تھانوں پتہ ہے عرب دا علاقہ, مدینے دی سرزمین. پیدل چلدے چلدے امیر معاویہ اور شہزادے نو آندے نے یار مینوں بھی نال بٹھا لے. فرمایا تو کمی آدمی ہے, محمد دا کمی ہے, میں نہیں تینوں بانا. یہ گھوڑے کمیاں واسطے نہیں, یہی شہزادے لوگ ہیں. وہ پیدل امیر معاویہ جا رہے نے. انہیں کہا یار تیری مہربانی ہے, گرمی بڑی ہے, میں پیروں ننگا, تے پیغمبر دا آرڈر سن کے مینوں جتی پانی بھی بھول گئی ہے, تے مینوں یار بٹھا لے. بہرحال نے نہ بٹھایا. تو پھر طائف لے آندے, عصر دی نماز ہوئی ہے, پڑھا کے آقا بیٹھے نے. ویکھیا امیر معاویہ دے قدماں تے نا مٹی پئی ہے. حضرت امیر معاویہ اس طرح مسجد دے اندر انٹر ہوئے نا, تے لے آگے تحفے تے حالت ویکھ کے نا آقا فرماندے نے احلم من امتی معاویہ. فرمایا میرے صحابیوں, میری امت دا سب تو بردبار آدمی امیر معاویہ. فرمایا امیر معاویہ کی ہوئے, اے کی حالت کیتی ہے؟ اے اللہ رسول میں انہوں کیا سی یار اپنی جتی دے دے, انہیں جتی بھی نہیں دیتی. انہیں کیا تو کمی ہے, اہی کمیاں نو نہیں کدی, اہی شہزادے لوگ ہیں, میں نہیں کدی جتی دیتی. پھر میں انہوں کیا تو اتے بھارا ہے, انہیں اتے بھی نہیں بٹھایا. تو اللہ رسول پیدل ہی گیا تے پیدل ہی واپس آیا. ریت بڑی تپی سی تے میں اوویں ہی واپس آ گیا. تے اللہ دے رسول نے فرمایا احلم من امتی معاویہ, میری امت دا اگر حلیم تے بردبار آدمی ہو معاویہ. ہن ابو بکر صدیق دا دور گیا, عمر دا گیا, عثمان دا گیا, علی دا گیا. شام دے جدو بادشاہ بنے نا حضرت امیر معاویہ, تے اندلس دے اتے جدو حملہ کی تھا, اندلس فتح ہویا, انہاں قیدیاں دے وچ اے شہزادہ, اے جڑا شہزادہ سی نا, اے بھی قیدی ہو کے آ گیا شام. امیر معاویہ دی جدو نظر پئی تے فوراً پہچان لے. امیر معاویہ رضی اللہ عنہ اپنے سپاہیاں نو آندے نے اس بندے نو علیحدہ قید کر دیو, اے دی خدمت بھی کرنی ہے, سیوا بھی کرنی. او نا اندلس دا جڑا شہزادہ سی نا کہن لگا یارا جڑا تھوڑا جرنیل ہے اینو میں کدے نہ ویکھیا ہے, تیدا نام کی ہے؟ کہن لگے تو نام نو چھڈ, تو نام نو کی کہنا ہے بھائی. حضرت امیر معاویہ دا قد کاٹ بڑا سی, رنگ بڑا سرخ تے سفید سی, تے بڑا ہی خوبصورت جوان سن. ویکھن والا ایک کری ویکھ کے حیران بھی ہو جاندہ سی, تے اودے ذہن چ دا روب بھی بڑا پہ جاندہ سی. نالے پھر نبی دے صحابی سن, نیک سن, تے صحابی ہوئے تے نیک نہ ہوئے تے ہی تے صحابی نہیں بندے. تے پھر تھانوں پتہ ہے عبادت دا جلال جمال جڑا وہ اپنا ہی ہوندا ہے, نور اپنا ہی ہوندا ہے, نورانیت چہرے دی وکری ہوندی ہے. جڑے لوگ اللہ نہ گلاں کردے نے, رب اگے روندے نے, اللہ دے کولوں گناہاں دیاں معافیاں منگدے نے, پچھلی راتی اٹھ کے انہاں دے چہرے دا جلال رب وکھرا ہی بنا چھڑ دے. یہ جدو جان لگا نا حضرت امیر معاویہ نے نو پیسے بھی دیتے, تحفے طائف بھی دیتے. یہ آندا یار میں ٹور تے جانا ہے, منو ایک کاری تے ملا چھڑو. فرمایا جی وہ ملنا چاہتا ہے. فرمایا نو لے کے آؤ رہا. آندا جناب میں تھانو کتے ویکھیا ہے. حضرت امیر معاویہ دیاں اکھاں چوں آنسو آ گئے. آندے نے اوئے اندلس دیا شہزادیا, میں اوئی محمد دا کمی ہاں, میں اودوں بھی کمی سا تے میں اج بھی کمی ہاں. ہائے ہائے ہائے, یہ نہیں آکھیا کہ میں جرنیل ہاں, میں بادشاہ ہاں, میں حکمران ہاں. فرمایا شہزادے تو کیا سی, تو محمد دا کمی ہے, میں جتی بھی نہیں تینوں دینی. تو محمد دا کام ہے, نبی دا غلام ہے, نوکر ہے, میں تینوں اپنے اونٹ تے بھی نہیں بٹھانا. نوکراں نو آہاں نہیں کدی بٹھایا اپنی سواری.
تے اج بھی میں محمد دا کمی ہاں تے ادو بھی محمد دا کمی سا رضی اللہ تعالی عنہ صلی اللہ علیہ وسلم. تو اندلس دا شہزادہ کہن لگا پھر معاویہ یار میں کہے پاسے جا ہی نہیں سکتا, تو جدا کمی ہے میں بھی وہ کمی بننا چاہتا ہوں. کلمہ پڑھایا, مسلمان کر لیا. حضرت امیر معاویہ او شخصیت نے بیت اللہ دے اتے جڑا غلاف ہے, یہ غلاف کدوں تو شروع ہوا پتا جی؟ بیت اللہ تے حاجی صاحب سب تو پہلا غلاف جنہیں چاڑیا دا نام امیر معاویہ رضی اللہ. مساجد دے مینار سب تو پہلے انہاں میناراں دی ابتدا کرن والا امیر معاویہ ہے. امیر معاویہ نے کیا سی مسجد دے اتے مینار ہونے چاہیے نے تاکہ لوگوں کو پتہ لگے اللہ دا گھر ہے, نشانی ہونی چاہیے. سب تو پہلے بچیاں دے جڑے نام رجسٹرڈ کرائے جاندے نے, سب تو پہلے رجسٹریشن نام کروان والا امیر معاویہ ہے جنہیں سب تو پہلے اس کام نو کڈے. اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اتنے عظیم انسان نے, اج انہاں نو گالیاں دتیاں جاندیاں نے. امیر معاویہ دی بیٹی صفیہ پتہ ہے یہ کدی بیوی بنی ہے؟ حضرت عبداللہ ام کلثوم پیغمبر دی بیٹی سب تو چھوٹی, حضرت عثمان دی بیوی, اے دے کر بیٹا پیدا ہویا ہے, او دا نام عبداللہ سی, پیغمبر دا نواسا سی, امیر معاویہ دا دماد سی. دوری تریری رشتہ داری. اور دوسرے نمبر تے قریبت الصغریٰ, اے حضرت نبی پاک دی سالی سی تے حضرت امیر معاویہ دی بیوی سی. سبحان اللہ سبحان اللہ. اج لوگ گالاں کڈن لگیا گھبراندے ہی نہیں. حضرت جعفر طیار حضرت علی دے سکے بھائی جنگ موتا دے اندر شہید ہوئے. انہاں دا بیٹا سی عبداللہ بن جعفر, اے اپنی بیوی نو نال لے کے شام دے اندر جا کے رہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول. میرے دوستو امیر معاویہ دے کول اے رہے. امیر معاویہ نے انہاں دی بڑی خدمت کی تھی. انہاں دے گھر بیٹا پیدا ہویا, جدو بیٹا پیدا ہویا تے انہاں حضرت امیر معاویہ نے ایسے ہی عبداللہ نو آن لگیا 10 لاکھ درہم دیتا کہ تو علی دا بھتیجا ہے, جعفر طیار دا بیٹا ہے, تو میرا بھی بھتیجا ہے. اینے راضی ہوئے, انہاں اپنے بیٹے دا نام معاویہ رکھیا. ہن معاویہ حضرت علی دے خاندان چ 5 معاویہ نے. اور میں کیا معاویہ نو گالا کرنے والو, اگر حضرت علی نو معاویہ نہ دشمنی ہوندی اپنے بیٹے پوتیاں دے نام معاویہ نہ رکھ دے. یارو معاویہ نو گالی دین لگیا حضرت علی دے خیال کر لیا کرو رضی اللہ تعالی. وہ کائنات دے اندر ایسا شخص لیاؤ تے صحیح. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت, فضیلت, مرتبت, شان, مقام اپنی جگہ دے اتے مسلم ہے. دنیا دی کوئی طاقت حضرت امیر معاویہ دی عظمت اور شان دا انکار نہیں کر سکتی رضی اللہ تعالی. بعض لوگ بڑی عجیب بات کرتے ہیں. نبی علیہ الصلوۃ والسلام حضرت عمر دے دور دے اندر حضرت امیر معاویہ, حضرت عمر دے دور دے اندر حضرت امیر معاویہ گورنر رہے. اور یارو ذرا غور کرو, توجہ, اردن دا گورنر حضرت عمر فاروق نے امیر معاویہ نو مقرر کیتا ہے. حضرت عثمان دے دور دے اندر شام تے مصر دو ملکاں دے گورنر حضرت امیر معاویہ حضرت عثمان دے دور تے رہے. اگر انہاں صحابہ نو امیر معاویہ دے نال عداوت سی, پھر ہر خلیفہ دے دور چ حضرت امیر معاویہ گورنر کیوں بنے؟ اج ساڈے ملک دے اندر امیر معاویہ نو گالیاں دتیاں جاندیاں نے.
امیر معاویہ دی وفات تے کونڈے کڈے جاندے نے، کیوں؟ کس بنیاد تے؟ جی یزید دا باپ سی۔ یزید کون سی؟ انہیں جی امام حسین نو شہید کروایا۔ وہ بھائی یزید تابعی ہے، معاویہ صحابی ہے، صحابی دا بیٹا ہے، تابعی یزید ہے۔ یزید نے اگر کوئی ایسا کم کیتا ہے او دا وزن او دی گردن تے وے، معاویہ دا قصور تے کوئی نہیں۔ معاویہ تے دنیا تو چلے گئے نے۔ حضرت امیر معاویہ حضرت حسین تے شہید ہون تو پہلے ہی دنیا تو چلے گئے۔ حضرت حسین تے شہید ہوئے نے 60 ہجری دے اندر۔ یزید ادو شام دا گورنر سی، لیکن حضرت حسین نے میدان کربلا دے اندر 3 شرطاں رکھیاں سن۔ پہلی شرط انہوں نے کیڑی سی کہ مینوں واپس جان دیو۔ دوسری شرط کیڑی سی؟ مینوں ڈائریکٹ جا کے یزید نہ ملن دیو۔ تیسری شرط کیڑی سی؟ مینوں اسو کربلا چو کڈو، سرحدات تے جا کے میں خود لڑاں گا۔ اگر حضرت حسین نو کو خوف سی تے حضرت حسن تے حسین نو مہانہ وظیفہ کدی بھی امیر معاویہ نہ لاندے۔ تھانوں پتہ ہے اس گل دا؟ 1 لاکھ درم 2 لاکھ درم حسن تے حسین دا مہینے بعد شام دے وچوں امیر معاویہ بھیجدے سن۔ اور امیر معاویہ وہ شخصیت ہے جدی بیعت حسن نے بھی کیتی ہے، جدی بیعت حسین نے بھی کیتی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ اور یارو امیر معاویہ نو گالی دین لگیا، حسن حسین دے بادشاہ دا ہی خیال کر لو، کیوں گالی دین دے ہو؟ کیوں امیر معاویہ دے خلاف زبان درازی کر دے ہو؟ حضرت علی تو بعد متفقہ طور تے مکہ اور مدینہ دی سرحدات تو لگ کے پورے ادھے علاقے دا ملک دا بادشاہ حضرت امیر معاویہ بنے ہیں، جدے ہاتھ دے اتے کم از کم 70 تو 80 صحابہ نے خود بیعت کی تھی۔ اس واسطے اللہ تعالیٰ سانو صحیح معنی اچ نبی دے صحابہ نہ پیار نصیب فرمائے اور پیغمبر دے صحابہ دے نال سانو محبت کرن دی توفیق عطا فرمائے۔ صحابہ دا بغض دل دے اندر جڑا انسان رکھدا ہے انہوں کدی دنیا چ بھی سکون نہیں پہنچ سکتا تے آخرت چ تے اگے ہی فرشتیاں انہوں سکون نہیں پہنچن دینا۔ تو اگلا جمعہ انشاءاللہ تعالی 28 رجب دے حوالے نا کہ نبی علیہ السلام نو معراج ہویا ہے، معراج دے مقدس موضوع تے میں انشاءاللہ تعالی پڑھاواں گا۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ شب برات حفصہ مناندے نے لوگ، یہ کوئی حقیقت نہیں اسلام چ نا۔ جڑی 15 شبان ہے یہ متعلق بھی انشاءاللہ پڑھاواں جی۔ 3 مارچ بروز اتوار صبح 10 بجے مرکز مدینہ پکا برج دے اندر ایک کانفرنس ہو رہی ہے جے دے اندر اسماعیل عتیق ناصر مدنی بنیامین عابد انشاءاللہ میں بھی جاواں گا، اتھے علماء کرام تشریف لے آ رہے نے۔ پکا برج معراج مصطفیٰ کانفرنس ہو، جتنے لوگ ہسپتالاں گھراں بیمار نے اللہ سب نو شفاواں عطا فرما، جڑے دنیا تو چلے گئے نے اللہ انہاں دی بخشش فرما۔ سانو ساریاں نو اللہ قرآن و سنت دا سچا تابعدار بنا، کتاب و سنت دا سچا تابعدار بنا، اور نبی دے حبداراں دا حبدار بنا، پیغمبر دے پروانیاں دا پروانہ بنا، نبی دے یاراں دا یار بنا،
میرے مولا جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو جنت دے باغیچے بنا اللہ اس ملک دے اندر امن پیدا فرما ملک دے دشمناں نو نیست و نابود فرما جنہیں ساڈے عزیز و اقارب بہن پائی ہسپتالاں گھراں وچ بیمار پے نے اللہ شفاواں عطا فرما ستائی نو کتھے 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 الطاف کلونی دے اندر ایک نوی مسجد بنی ہے جمعرات دی رات میرا اتھے پروگرام ہے سارے ساتھی اتھے عشاء دی نماز پڑھیا جے الطاف کلونی مسجد دے اندر پتہ نہیں مسجد کا نام کی ہے باہر اشتہار لگا ہے وہ ساتھی پڑھ ہاں جی ہے خالد پی سی او والی گلی مشہور ہے وہ اندر جامعہ مسجد حسین ہے اتھے سارے ساتھی پہنچے جے عشاء دی نماز پڑھیا جے عشاء تو بعد میں انشاءاللہ تعالی تقریر کراں گا اللہ تعالی عمل دی توفیق دے وآخر دعوانا